یعنی بدلے دا حج غلام نبی کدی سارے تسی ایک بار چلا دو نا کئی لوگوں کو سارے بندے نہیں پتا ہوتا کہ کہڑا پکھا کتوں چلتا ہے سارے ایک مرتبہ چلا دیا کرو اگوں یہ بارے ہوں تسی مزید توجہ فرماؤ حج دے فرض کنے نے اور حج دے واجبات کنے نے حج دے فرض نے 3 بولو کنے نے حج دے فرض کنے حج دے جڑیاں چیزاں فرض نے نا وہ نے 3 پہلے نمبر تے احرام اور دوسرے نمبر تے وقوف عرفات اور تیسرے نمبر تے طواف زیارت یہ 3 چیزاں حج دے دوران فرض نے انہاں دے وچوں ایک چیز بھی ادا نہ ہووے یا صحیح طور تے ادا نہ ہووے تے بولو حج قبول سارے بولو حج قبول نہیں ہوندا احرام کنوں کہندے نے احرام کہندے نے 2 چادراں نوں بغیر سلائی تو سفید رنگ دیاں چادراں ہون تے سوتری چادراں ہون ریشمی نہ ہون سوتری ہون تے سفید رنگ دیاں ہون تے بغیر سلائی تو ہون ایک چادر نو بطور تہ بند بندہ بن لوے تہ بند دے طور تے بندہ بن لوے اور دوسری چادر نو اپنے موڈیاں دے اوتے اوڑھ لوے یہ بندے دا احرام ہے مرد دا عورت دا جڑا احرام ہے وہ کوئی مخصوص نہیں ہے عورت دا احرام وہ ہے جڑا انہیں سلوار قمیض پہنی ہوئی ہے اتنے عبایا پہنیا ہوا ہے وہ واسطے ایک مخصوص ہے سکاف اتنے پہن لوے سر دے اتنے تے مرد دے واسطے ہوائی چپل پہننا احرام دے دوران ضروری ہے یعنی جڑا پیر دا اتلا حصہ ہے نا چوٹی والا حصہ وہ ننگا ہونا چاہیے وے احرام دے دوران تے وہ ہوائی چپل جنہوں کینچی چپل کہندے نے وہ بندہ پاوے تے پھر پیر دا اتلا جڑا حصہ وے نا وہ ننگا تاں رہ سکدا وے تو احرام دے دوران پیر دا اتلا حصہ جڑا ہے نا وہ ننگا رکھنا ضروری ہے شوز یا ہور قسم دیاں جتیاں جڑیاں نا وہ احرام دے دوران نہیں پائیاں جا سکدیاں عورت دے واسطے یہ چیز ضروری نہیں عورت مستثنا ہے عورت جڑی چاہے احرام دے دوران جتی پا سکتی ہے احرام بنن دے واسطے ایک ہور مسئلہ ہے بندہ چاہے تے اپنے گھر وچوں احرام بن لوے بندہ چاہے تے ایئرپورٹ تے جا کے احرام بن لوے بندہ چاہے تے جہاز دے وچ بیٹھ کے احرام بن لوے لیکن ضروری اے وے کہ میقات آن تو پہلے احرام بن کے حج دی یا عمرے دی نیت جڑی ہے وہ کرنا ضروری ہے عمومی طور تے لوکی احرام بنتے ہیں ایئرپورٹ تو جا کے لیکن یہ یاد رکھو گھر وچوں احرام کیوں نہیں بنیا جاندہ اس واسطے نہیں بنیا جاندہ کہ احرام دیاں پابندیاں جڑیاں نے شروع ہو جاندیاں نے بندہ آزاد نہیں رہندا جڑے لوگ ایئرپورٹ تو احرام بنتے ہیں انہاں دے واسطے بھی یہ ضروری ہے کہ اگر چاہن تو ایئرپورٹ دے اتے احرام بن کے 2 نفل پڑھ کے عمرے دی یا حج دی نیت کر لین اگر وہ چاہن تو حج دے اپنا جہاز دے اندر میقات آن تو پہلے احرام بن کے حج دی یا عمرے دی نیت کر سکتے ہیں ضروری یہ وے کہ ساری پاکستانیاں دی اور ہندوستانیاں دی جڑی میقات ہے نا وہ مقام تہامہ دے ہوتے آندی ہے وہ جہاز دے وچ ہی گزر جاندی ہے یعنی جدہ آن تو پہلے وہ احرام جتوں بننا ہوتا ہے نا میقات او دا نام ہے یلملم ساڑھے پاکستانیاں دی جڑی میقات ہے نا او دا نام ہے یلملم او دے آن تو پہلے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک نیت کر کے
یہ تلبیہ پڑھنا شروع کر دے. جدو نیت کر لے گا تلبیہ پڑھنا شروع کر دے گا ہن او دے اوتے احرام دیاں پابندیاں لاگو ہو گئی نے. احرام دے دوران لڑائی نہیں کرنی، جھگڑا نہیں کرنا، کوئی گناہ نہیں کرنا، شکار نہیں کرنا، اور جسم دے اوتے اگر کوئی جوں تک بھی تو وہ بھی نہیں مارنی، کسی نو نقصان نہیں پہنچانا. اس طرح دیاں بڑیاں پابندیاں نے. اور یہ نام ہے احرام. اور جڑا بندہ احرام بنتا ہے حالت احرام دے وچ او محرم کہلاندا وہ. محرم ایک ہوندا لفظ محرم، ایک ہوندا محرم، ایک ہوندا محرم. اگر لکھیا جاوے نا تے یہ لفظ تریویں لکھے جان تے شکل ایکو جائیے، محرم، محرم، محرم. محرم تے تانوں پتہ ہے نا ساڈے اسلامی سال دا جڑا پہلا مہینہ میں انہوں کی کہندے نے بولو محرم. ٹھیک ہے، لکھیا وہ بھی اس طرح جاندا ہے، لیکن اس محرم دی راہ دے اوتے شد پڑی جاندی ہے. یہ حرف مشدد ہے، را، محرم. ٹھیک ہے. ایک ہوندا لفظ محرم. محرم یہ معنی ہے کہ عورت دا محرم. عورت دا محرم کون؟ او دا باپ، او دا بیٹا، او دا سکا بھرا، اور او دا خامد، او دا سکا بھانجا، سکا بھتیجا، سسر، جنہاں دے نال نکاح کرنا شریعت نے حرام قرار دیتا ہے. اگر او دے نال نکاح نہیں ہویا، جس مرد دے نال شریعت نے نکاح کرنا جائز قرار دیتا ہے، اگر نکاح نہیں ہویا تو او وے غیر محرم. اور جس فرد دے نال عورت دا نکاح کرنا حرام ہے انہوں کہندے نے محرم. اس واسطے عورت جڑی ہے وہ شرعی طور تے عمرے دے واسطے اور حج دے واسطے بغیر محرم تو نہیں جا سکتی. او دے نال او دا خامد ہوے گا، یا او دا باپ ہوے گا، یا او دا سکا بھرا ہوے گا، یا او دا بیٹا ہوے گا، یا اور کوئی خونی رشتہ ہوے گا جتنا نکاح کرنا حرام ہے، او بھی او دا محرم. محرم، محرم کہندے نے احرام بنن والے نے. حالت احرام دے وچ بندہ محرم کہلاندا ہے. اے احرام دی میں کچھ تانوں تعریف عرض کیتی ہے. حج دا دوسرا فرض ہے وقوف عرفات، یعنی 9 ذی الحجہ مبارکہ نو میدان عرفات دے وچ حاضر ہونا. بھاویں کچھ گھڑیاں دے واسطے حاضر ہویا جاوے، اینوں کہندے نے حج دا رکن اعظم وقوف عرفات. وقوف عرفات، میدان عرفات دے وچ حج دا رکن اعظم ادا کیتا جاندا ہے، جتھے ظہر عصر دی نماز ظہر دے وقت وچ ملا کے پڑھی جاندی ہے، اور اتھے خطبہ حج دتا جاندا ہے. حج دا تیسرا فرض ہے طواف زیارت. طواف زیارت یعنی شیطان نو کینکلیاں مارن تو بعد جدوں انہوں ٹائم مل جاوے وہ خانہ کعبے دا جا کے طواف کر کے آوے، اور انہوں کہندے نے طواف زیارت. اور اے حج دے فرضاں دے وچوں ایک فرض ہے. انہاں تروں چیزاں دے وچوں کوئی بھی چیز ادا نہ ہوئے یا صحیح طور تے ادا نہ ہوئے تے حاجی دا حج اللہ دی بارگاہ وچ قبول نہیں ہوندا. ایسے طرح حج دے کچھ واجبات نے، اور واجبات دے وچوں کوئی واجب اگر رہ جاوے حج تے ہو جاوے گا، لیکن او دے اوتے دم لازم آوے گا، یعنی انہوں ایک مزید قربانی دینی پوے گی. ٹھیک ہے. واجب جس طرح اسی نماز پڑھنے ہاں، نماز دے دوران جڑی چیز واجب ہے وہ رہ جاوے. مثال طور تے ماہ رمضان المبارک وچ امام صاحب نماز وطر پڑھا رہے ہیں، دعائے قنوت رہ گئی ہے، سورۃ فاتحہ پڑھی ہے، نال سورۃ ملائی ہے، بھول کے امام صاحب رکوع چلے گئے نے، دعائے قنوت پڑھنا یاد نہیں رہا، تو او دے واسطے سجدہ سہو کر لیا جاوے، نماز وطر قبول ہو جاوے گی.
ایسے طرح 4 رکعتوں والی نماز ہے، پہلا اتحیات واجب ہے اور دوسرا فرض ہے۔ اگر پہلا اتحیات نہیں پڑھیا گیا، 2 رکعتاں پڑھ کے بہنا سی، بھول کے بندہ کھڑا ہو گیا ہوئے، پہلا اتحیات چلا گیا اور واجب چلا گیا، فوت ہو گیا، واجب ترک ہو گیا، تو یہ بدلے وچ سجدہ سہو کر لیا جاوے آخر دے اوتے کہ وہ دی نماز ادا ہو جاوے گی۔ ایسے طرح حج دے واجبات دے وچوں اگر کوئی واجب رہ جاوے، یاد نہیں رہا، چھٹ گیا وے، کہ حج تے ہو جاوے گا لیکن انہوں قربانی دینا او دے اوتے لازم آوے گی، او دے اوتے دم لازم آ جائے گا۔ او پہلا واجب اے وے میدان مزدلفہ دے وچ رات گزارنا۔ میدان عرفات دے وچوں واپسی دے اوتے جدو جانا ہے نا، ماہ ذوالحجہ دی 9 تاریخ نو مغرب دی اذان میدان عرفات دے وچ ہوئے گی، مغرب دی اذان میدان عرفات دے وچ ہوئے گی، لیکن اوتھے مغرب دی نماز پڑھن دا کسی نو حکم نہیں ہے۔ اج ہے جس وقت مسجد وچ اذان ہوندی ہے تو لوگ مسجد وچ آنا شروع ہو جاندے ہیں۔ اگر کوئی بندہ اذان دے دوران مسجد وچوں چلا جاوے تو لوگ آکھن گے یار اذان ہو رہی ہے تو نماز پڑھ کے نہیں جا رہا، نماز سے پڑھ لے، انہوں تیرے سامنے اذان ہو رہی ہے، یعنی ایک عقل تقاضا کر دی ہے۔ لیکن میدان عرفات وچ پتہ کی ہوندہ ہے، سارا دن میدان عرفات وچ 9 ذی الحجہ نو گزاریا جاندہ ہے، جدوں سورج غروب ہو جاندہ ہے مغرب دی اذان میدان عرفات وچ ہوندی ہے، حاجی میدان عرفات وچوں نکلنا شروع ہو جاندے ہیں، اوتھے نماز مغرب اذان اوتھے سنی جاوے گی لیکن اوتھے مغرب دی نماز بولو ادا نہیں کیتے جائے گی۔ مغرب دی نماز عشاء دے وقت وچ، عشاء دی نماز دے نال ملا کے میدان مزدلفہ دے وچ پڑھی جاوے گی۔ ایسا کیوں کیتا جاندہ ہے؟ ساڈے پیارے آقا مولا حضرت محمد مصطفیٰ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم نے ایسی ہی ادا کیتی ہے، اور حج سارے دا سارا اللہ دے نبیاں دیاں اداواں دا نام ہے۔ اے حج دا پہلا واجب ہے، میدان مزدلفہ دے اندر رات گزارنا۔ اور حج دا دوسرا واجب اے وے شیطانہ نو کینکریاں مارنا، جمرہ اکبہ نو، جمرہ وسطیٰ نو اور جمرہ کبرا نو کینکریاں مارنا، اے حج دے واجبات دے وچوں ایک واجب ہے۔ اور یہ کینکریاں کتھوں ملنیاں نے؟ میدان مزدلفہ دے وچوں، اتھوں کینکریاں بندہ لے لوے، تقریباً 80 دے قریب کینکریاں لے لوے، 3 دن چونکہ کینکریاں مارنیاں ہوندیاں نے، تو اس واسطے اے حج دے واجبات دے وچوں دوسرا واجب ہے شیطان نو کینکریاں مارنیاں، یعنی جمرات نو کینکریاں مارنا۔ حج دے واجبات دے وچوں تیسرا واجب ہے قربانی کرنا۔ میں جس طرح پہلے عرض کیتا نا، حج دیاں قسماں میں بیان کیتی ہیں، حج افراد، حج قران، حج تمتع۔ حج افراد دے وچ قربانی شامل نہیں ہے، لیکن حج قران دے اندر اور حج تمتع دے وچ قربانی واجب ہے۔ ٹھیک ہے، 3 ہو گئے۔ اور جس وقت قربانی کر لینی ہے اس تو بعد پھر بندہ حلق کرواوے یا قصر کرواوے۔ حلق یعنی ٹینڈ کروانا اور قصر یعنی خط یعنی حجامت کروانا۔ حج دے واجبات دے وچوں چوتھا واجب اے جڑا میں پہلے عرض کیتا ہے، قربانی تو بعد یعنی حلق کروانا یا قصر کروانا، یہ چوتھا واجب ہے۔ 5واں واجب صفا مروہ دی سعی کرنا، صفا مروہ دے درمیان دوڑنا، حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہا دی سنت نو ادا کرنا، یہ حج دا 5واں واجب ہے۔ 6واں واجب ہے حج دا طواف وداع کرنا۔ حج مکمل ہو گیا، مکہ المکرمہ تو رخصت ہون تو پہلے جدوں بھی ٹائم مل جاوے طواف وداع کرنا، اے وے حج دا 6واں واجب۔ اور انہاں واجبات دے نال
اور इन्हां फराइज दे नाल और कुछ गल्लां बातां सुनता ने हज दियां और मुस्तहबात ने और ये हज दे ज़ेवरात ने। ये हज इन्हां चीज़ां दे नाल सजदा वे बनाओ संगार पैदा होंदा है। तो ये दुआ करो अल्लाह पाक दी ज़ाते बाबरकात सानू अच्छियां अच्छियां नीयतां करन दी तौफीक देवे और साडियां ये नेक नीयतां अल्लाह ताला कदी ना कदी पूरियां भी फरमा देवे। मैं जिस तरह पहले इशारा तो अर्ज किया है, अगर कोई बंदा नेकी दी नीयत कर लैंदा है अल्लाह पाक नेक नीयत दा सवाब उन्होंने उत्थे ही अता फरमा दिंदा है। उस वेले उहदे नामा माल दे विच फरिश्ते लिख लैंदे ने। तो जदों बंदा नेकी कर लैंदा है तो फिर अल्लाह ताला उन्होंने 10 गुना तो लैके 700 गुना तक या इस तो ज़्यादा भी अल्लाह ताला उन्होंने सवाब अता फरमांदा है, उन्होंने अल्लाह ताला अजर अता फरमांदा है। तो अगर असी इस वक्त हज दी या उमरे दी नीयत कर लईए तो हो सकता है अल्लाह ताला साडे उत्ते कदी ना कदी हज फर्ज फरमा देवे, लेकिन इस वक्त नीयत करन दे नाल अल्लाह ताला सानू सवाब अता फरमाएगा। तो नीयत करन दे नाल साडा की बिगड़दा वे। ठीक है, ये साडे किबला हजूर पीर साहब फरमाते होंदे ने, तो दुआ कर अल्लाह ताला तेरी दुआ कदी ना कदी कबूल फरमा लवेगा। एक गल मैं आखिर दे उत्ते जरूर करना चाहना वा, मेरी दुआ वे मैं मिंबर रसूल दे उत्ते बैठा वां, जुमातुल मुबारक दा खुतबा हो रहा है और बाबरकत लम्हात ने, बड़ियां कबूलियत दियां घड़ियां ने। तो तुहाडे विचों अगर कोई बंदा आमीन कहंदा है मेरी दुआ दे उत्ते, हो सकता है किसी दी आमीन दे सदके खुदा मेरी दुआ नूं कबूल फरमा देवे। ठीक है, मेरी दुआ वे कि अल्लाह पाक दी ज़ाते बाबरकात तुहाडे सारियां दे उत्ते हज फर्ज फरमा देवे। तुसी जदों हज करने वास्ते जाओ अल्लाह करे तो नबी पाक अलैहि सलाम ने फरमाया वे जदों बंदा हज करके वापस आउंदा है ना, तो वह इस तरह हुंदा वे जिस तरह 9 मौलूद बच्चा गुनाहां तो पाक हुंदा है। इस तरह हाजी गुनाहां तो पाक होकर वापस आउंदा है। ठीक है, लेकिन शौक तेरा भी है, शौक मेरा भी है। अल्लाह पाक सानू तौफीक देवे। सब दा शौक है, सब दा दिल करदा है असी मक्का शरीफ जाइए, असी मदीना शरीफ जाइए, लेकिन मैं नाले भी अर्ज करांगा इस साल पैसे किन्ने लगते हैं पिया। तकरीबन मैं पिछले जुमे इशारा तो अर्ज किया सी, कम अज कम सारे खर्चे पा के घर का भी और उत्थों का खाण पीन का भी, शॉपिंग ये वो सारे लवाजमात पा के तकरीबन जो इस दफा हज हो रहा है ना, वो तकरीबन 12-13 लाख रुपया लगता वे पिया। 12-13 लाख रुपया लाण दे वास्ते असी दुआ करने या अल्लाह सानू उत्थों दी हाज़री नसीब फरमा। ठीक है, लेकिन सानू भावें 12-13 लाख रुपया लाना पै जाए, असी ला के जाना चाहते हैं। साढ़े कोल अगर होवे, साढ़े उत्ते अगर हज फर्ज होवे, असी घट नहीं करांगे, असी जावांगे। लेकिन ये याद रखो 5 वक्त की नमाज पढ़न दे वास्ते मस्जिद विच जदों आना होवे तो किन्ने पैसे लगते हैं रस्ते विच? बोलो कितना किराया लगता है? इस गली चो कुछ लोग आए ने, कुछ लोग इस गली चो आए ने, कुछ दूसरी चो आए ने, कुछ तीसरी चो आए ने, कुछ चौथी चो आए ने, कुछ ए बाजार चो आए ने, और कुछ वो भी अफराद मैनू नज़र आ रहे हैं जो सुभान टाउन तो आए ने, कुछ अगले बाजार चो आए ने। ये पूरे महल्ले में जो लोग अहबाब आए ने साढ़े जुमा पढ़न के वास्ते, ये कितना किराया दे के आए ने भाई? कोई किराया लगा रस्ते में? यार बोलते छोड़ो ना, नहीं लगा। मस्जिद के जान के वास्ते ना किराया लगता है, ना कोई पैसा लगता है, ना कोई मुल लगता है, लेकिन ये बावजूद असी 5 वक्त की नमाज नहीं पढ़ते। जिस तरह साहिब इस्तात दे उत्ते जिंदगी दे विच एक मरतबा हज फर्ज है ना, ऐसे तरह हर मुसलमान मर्द, औरत, आकल, बालग, बीमार, मुसाफर, मकीम, सब मुसलमाना दे उत्ते बालग होने तो लैके मरण तक रोज़ाना 5 वक्त की नमाज फर्ज है। लेकिन जिहड़ा फर्ज मुफ्तो मुफ्त अदा होंदा है उहदे वल साड़ी तवज्जो ही कोई नहीं है। तो जिहड़ा फर्ज लाखां रुपया ला के अदा होवे असीं उहदा बड़ा शौक रखने हैं, लेकिन
شوق رکھنا چاہیے دعوے، لیکن جس طرح حج دا شوق ہے نا، ایسے طرح 5 وقت دی نماز دا بھی شوق ہونا چاہیے۔ ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز، جنت الفردوس کا رستہ دکھاتی ہے نماز۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔